یزید جدو کربلا دے میدان تو پہلے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے وصال پاک دے بعد یزید جدو تخت نشین ہویا نا، نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا سی کہ صحابہ 59 ہجری دے سال کو لو پناہ مانگیا جائے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اس سال کو لسی پناہ کیوں مانگیے؟ تو نبی کریم علیہ السلام نے فرمایا کہ کچھ نوجوانہ دی وجہ تو میرے اسلام نے اس سال دے اندر نقصان پہنچے گا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے 59 عیسوی دے اندر ہجری دے اندر جدو آپ نے وصال کیتا تو یزید تخت نشین ہویا نا، تائیوں تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے 59 ہجری دے سال تو پناہ مانگ دے سن تے 58 عیسوی دے اندر آپ ہجری دے اندر آپ وصال کر گئے، یعنی ایک سال پہلے۔ اس سال اسلام تے بڑا شدید ترین سال سی، یزید حکمران بنیا۔ یزید نے حکمران باندھیا، مدینہ طیبہ دے گورنر نے خط لکھیا کہ جلدی کر 4 لوگاں کو میری بیعت لے، میرے واسطے ووٹ لے، اگر ووٹ نہ دیں انہاں دے سر اتار کے تے دمشق بھیج دے۔ سب تو پہلا نام لکھے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، دوسرا نام لکھے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، تیسرا نام لکھے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ، چوتھا حضرت عبد الرحمن بن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ 4 نام یزید نے لکھ کے مدینے دے گورنر نو بھیجے کہ انہاں چوہاں نو یا تے میری بیعت تے مجبور کر کے مینوں خلیفہ تسلیم کر لین تے اگر نہ منن تے انہاں دے سر اتار کے دمشق شام بھیج دے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نو گورنر مدینہ نے بلایا نا کہ حضور ذرا گورنر ہاؤس تشریف لے کے آیا جے۔ امام علی مقام گئے، 60 تیر اندازہ نوجوانوں نو آپ نال لے کے گئے۔ انہاں تیر اندازہ نو آپ نے فرمایا کہ گورنر ہاؤس دے باہر کھڑے رہو، اگر اتنے منٹاں دے بعد میں باہر نہ آیا تے گورنر ہاؤس وچ داخل ہو جایا جے تے سمجھے آجے کہ کوئی وقت برا آ گیا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو گورنر مدینہ دے سامنے بیٹھے تھے، گورنر مدینہ حضور دی آل دا سچا غلام سی، انہیں یزید دا خط پیش کر کے عرض کی تھی حضور خط یزید نے بھیجا میرے واسطے کی حکم ہے؟ آپ نے فرمایا گورنر مدینہ تیرا کی ارادہ ہے؟ گورنر نے عرض کی تھی سونیا تیرے جوڑے دی پیر دی جڑی مٹی نو دھوڑ دے ذرے لگے نا، اس دھوڑ دے ذرے تو میں لکھاں گورنریاں قربان کر دے وہاں، میں تیرے نانے دا غلام سونیا، جویں تسی فرماؤ۔ آپ نے فرمایا میں تینوں سوچ کے جواب دے گا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے گھر تشریف لے آئے تھے، آ کے سیدہ زینب سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ ہن ساتھوں مدینے نہیں رہا جانا۔ عرض کی تھی بھائی جان وجہ کی؟ آپ نے فرمایا کہ یزید تخت نشین ہو گیا ہے تو انہیں پیغام بھیجا ہے کہ حسین یا میری بیعت کر، مینوں ووٹ دے، مینوں خلیفہ مانتے، یا پھر اپنی گردن اتارن دی تیار ہو جا۔ آپ نے فرمایا کہ میں یزید دی بیعت نہیں کرنی۔ کیوں نہیں کرنی؟ وہ دی وجہ کی سی؟ امام علی مقام نے فرمایا کہ مینوں خبر ملی ہے تے سچی خبر ملی ہے کہ یزید شراب پیندا ہے، زنا بھی کردا ہے، سکے بھائی تے سکی بہن دی شادی کرواندا ہے اور انہوں جائز سمجھدا ہے، بندراں دے نال کھیلدا ہے، نماز نہیں پڑھدا، شریعت مصطفیٰ دا سخت ترین باغی ہے۔ کوئی گناہ ایسا نہیں جڑا یزید دی شخصیت وچ نہیں۔ آپ نے فرمایا کہ اے ہاتھ میں محمد دے ہاتھاں چ دیتے نے، محمد دے دین دے باغی دے ہاتھاں چ نہیں دے سکدا، پاک ہاتھ۔ آپ نے فرمایا کہ مینوں انج لگدا ہے کہ یزید نے مدینے حملہ کر دینا اگر میں مدینے رہا، تے میں نہیں چاہتا کہ میرے نانے دی مدینے دیاں گلیاں میرے خون دے نہ رنگین ہو جان، تے ہوے نہ تے میں مدینے چھڑ کے نہ ٹر جاواں۔ آپ نے اپنے گھر والے مکہ المکرمہ جاون دا پروگرام بنا لیا کہ مکہ المکرمہ چلے جائیے۔ کیوں؟ وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا۔ اللہ نے فرمایا کہ جڑا مکہ چ داخل ہو جائے وہ امن چ آ جاندا، جڑا کعبے چ داخل ہو جائے، حرم چ داخل ہو جائے۔ آپ دا خیال اسی کہ میں مکہ چلا جاواں، مکہ تے یزید حملہ نہیں کرے گا کیونکہ کعبہ ہے، ایتھے امن ہے، ایتھے شکار حرام ہے، جنگ حرام ہے۔ نوجوانوں امام علی مقام نے جدو ارادہ فرمایا تے آپ نے فرما لیا اکبر بیٹا سامان بندو، قاسم بیٹا سامان بندو، عباس بھائی سامان بندو۔ اونٹا تے سامان لدیا جا رہے، ادھی رات دا ویلا، مدینے والے مدینہ چھڑ کے جا رہے۔
अद्धी रात गुजरी ना तो दरवाजे वाल जा रहे सैयदा ज़ैनब फरमा दी बे किथे चले हो अखा चथरू तो डॉक्टर साहब रो के फरमा लगे मेरा जी करता जांदी वाली नाने नो ना मिलावा सैयदा ज़ैनब फरमा दिया भाई जे तेरा नाना है ते नाना ते मेरा भी है चल दो में बहन ते भाई इकट्ठे नाने की ज़ियारत करके आने इमाम हुसैन रज़ी अल्लाह तआला ते सैयदा ज़ैनब सलामुल्लाह अलैहा रज़ी अल्लाह तआला दरवाजे वाल टुरे ना ते निक्की जी सकीना मेरे हुसैन दी बेटी बाबा दा दामन फड़िया एक रवायत कि सकीना सैयदा सकीना दी उम्र 4 साल है एक रवायत कि 7 साल उम्र अद्धी रात वेले बेटी बाबा दे नाल उंगली ना टुर पई दोनों बहन ते भाई ते सैयदा सकीना कमली वाले दे रोज़ा अक़दस ते तशरीफ लेके आई इमाम अली मुकाम ने ना आके ते हुजूर दी कब्र अमर नु कलावा ही मार लिया इस दर्द ना रोए कि ओ जेड़े कबूतर सन ना नबी करीम दे रोज़ा अनवर दे इमाम हुसैन दा रोना सुन के रोन लगते इमाम अली मुकाम कबूतरा वाल वेख के फरमावन लगे कितने नसीबा वाले हो तुसी और तुसी मेरे नाने दे रोज़े ते बस दो ते तुहानू मना करने वाला भी कोई नहीं पर मैं ओ जेड़ा नबी दे कंधियां ते ना मदीने दी गलियां च पल के जवान होया ते अज यजीदी मैनू मदीने वसन नहीं दे रहे मैनू मदीना छड़ के जाना पड़ेगा मदीने दी जुदाई किनू कहंदे ने इत्थे कोई उन्होंने पूछे वो जेड़ा उमरा या हज करके आउंदा है मैं अपनी अखियां नाल वेख्या जदों लोग उमरे तो मदीना तैयबा तो वापस मुड़दे ना ते लोग चीखा मार के मुड़ मुड़ नबी करीम दे गुंबद खिजरा वाल वेखदे ने कोई अज जेड़ा 21 दिन उमरा करन जावे ओदे कोल मदीना नहीं छड़िया जांदा ते जिदा बचपन भी मदीने होवे जिदी जवानी भी मदीने होवे और जिदी मां दी कब्र भी मदीने होवे जिदे नाने दा रोज़ा मदीने जिदा वीर हसन मदीने होवे जिदी कुल कायनात मदीने होवे उस हुसैन ने करबला दे वल जांदिया मदीना किवें छड़िया होवेगा इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला हुजूर दी कब्र ते लेट गए मदीना तैयबा ते मदीने वाले नाल प्यार करने वाले हो इमाम हुसैन रज़ी अल्लाह तआला नाने दी कब्र ते लेट गए ते अर्ज कीती नाना जेड़े मदीने दी गलियां च मोडियां ते चुके फिरदे रहे हो अर्ज कीती नाना अज हुसैन नु मदीना छड़ के जा रहे आज अर्ज कीती नाना जेड़ा कुरान पढ़ के लोरियां मां देंदी रही है उस कुरान दी मैं राखियां करन मदीना छड़ के जा रहे हैं इधर इमाम हुसैन पे रोंदे ने उधर सैयदा ज़ैनब पिया रोंदियां ने उधर निक्की जी सकीना मेरे इमाम दी बेटी रोई जा रही ते रोके अर्ज कर दिए जाली चुमके रोज़े वाली ते कर दी अर्ज सकीना कबली वालिया छुट चलिया तेरा शहर मदीना सैयदा सकीना रोई जा रही अचानक इमाम हुसैन भी अख लगी गई आपने बेटा नबी करीम ख्वाब के अंदर आ गए हजूर ने इमाम हुसैन का सर गोदी च रखे आओ ते मक्का जो के फरमाते ने हुसैन पुत्रा रोई ना रोने तेरे नाने नु बड़ी तकलीफ होंदी आओ अर्ज कीती नाना मैं मदीना छड़ के जा रहा हूं मेरे आका ने फरमाया हुसैन पुत्रा ओ वेला आ गई जिदियां मैं बशारतां देंदा रहा हूं पुत्रा मदीना छड़ के करबला जाना ही पुत्रा दी अल्लाह शाह खड़ियां पैन गियां बेटियां रोंदियां बिखनियां पैन गियां पुत्रा बीवियां बेवा हो जान गियां पुत्रा तू साबिरां दा इमाम सबर करना ही पुत्रा मेरी उम्मत ने कयामत तक तेरे कोलों सबर सीखना जदों पुत्रा दियां बोटियां इकट्ठियां करे इन्ना अल्लाह तमा साबिरीन दे विरद करने नी पुत्रा रोई ना कयामत तक लोग तेरे कोलों सबर सीखना अर्ज कीती नाना तेरे कोलों मदीने दी जुदाई बर्दाश्त नहीं होनी मेरे करीम आका ने सीने न लगा लिया फरमाया पुत्रा जा करबला अंदर जा मैं नाना वादा करना मैं तेनों करबला दे मैदान जाके मिलांगा नौजवान तो में वीर ते बैन उठ देने इस जन्नतुल बकी जाके मां दी कब्र ते लेट गए सैयदा ज़ैनब मां दी कब्र में जफा मारे अर्ज कर दिया ने अम्मी जदों धिया विद्या होंदियां होने मामा बड़े चावां नाल विद्या कर दिया ने अर्ज कर दिया ने अम्मी उठो तुम्हारी ज़ैनब मदीना छड़ के जा रही सैयदा ज़ैनब रो रही इमाम अली मुकाम ने अपनी मां की कब्र नु पोसा दिता अर्ज की अम्मी जान अज जेड़े कुरान दियां लोरियां देंदे रहे
ہو وہ قرآن دیا حفاظت کرن مدینے تو حسین جا رہے آج عرض کی تھی امی بولیا چلیا معاف کرے آج پتہ نہیں مڑ مدینے ہونا کہ نہیں ہونا نوجوان مدینے والے مدینہ چھڑ کے جا رہے ہیں جڑ ویلے تمہیں بہن طویل رو رہے جان کی اکھ لگی سیدہ خواب دے اندر آئیاں تے سیدہ ماتا چم کے فرما دیا پترا روئی نہ تیری ماں دا کلیجہ کب جانا ہوئی تے پترا ماما کو پتر روندے پیو ویکھے جاندے حسین روئی نہ تبادہ کرنی جدو تیر تے تلوار جا کے گھوڑے تو زمین پلے آوے گا تھلے فاطمہ دی جھولی آوے گی تے پترا روئی نہ تینوں ماں کربلا چ ملنے آوے گی نوجوانوں جڑ ویلے تمہیں ویر تے بہن ٹرے ٹرے امام حسن دی قبر تے آئے جنت البقیع ٹرے گھرے آئے فجر دیاں گانا دا ویلا ہو گیا ادھر نمازی نماز پڑھن مسجد نبی والی آ رہے ادھر امام علی مقام دا قافلہ تیار ہے صحابہ جڑ ویلے نماز پڑھنے آئے اس ویلے سیدہ زینب ماں دے حجرے نو تالا پیاں مار دیاں او حجرہ جتے فرشتے وہی لگے ہوندے رہے نے اج جڑ ویلے زینب نے اس حجرے نو تالا لگایا مدینے دے مرداں نے امام حسین دے قدم پھڑ لے عورتاں نے سیدہ زینب دے شہر بانوں دے قدم پھڑ لے نوجواناں نے علی اکبر دے قدم پھڑ لے بچے سیدہ سکینہ سے اصغر ول پہ ویکھ دے عرض کی دی لج پالا کتھے جا رہے ہو فرمایا میں مدینہ چھڑ کے جا رہا ہوں صحابہ نے عرض کی دی سونے دیا تو کریا لوگ مدینے تینوں ویکھنے ہوندے نے تو کنوں ویکھن چلے آئے امام حسین نے فرمایا میرا رشتہ نہ رکھے آج نہ مدینہ چھڑ کے جا رہے ہیں نوجوانوں مدینے والے مدینہ چھڑ کے جا رہے ہیں مدینے چ کوہرام مچ گیا مدینے دیا گلیاں چ لوگاں دے روندیاں بازاں پیاں ہوندیاں نے تے سیدہ زینب ماں دے حجرے نو تالا پیاں مار دیاں نے تے تالا مار کے فرما دیاں نے جنگ دے مار گھرانوں زینب روندی کر کر زاری پتنا والے خیری ویسو ان ساڑی کچھ تیاری سیدہ زینب فرما دیاں سن لو شہر مدینے دے لوگوں مینوں پیا عمر دا رونا مڑ جد میں مدینے آنا میرے نال کوئی نہیں ہونا فرما دیا لوگ امام حسین رج کے ویکھ لو ہن جدوں میں مدینے آنا ہو جائے میرے نال اکبر نہیں جے آنا میرے نال میرا ویر حسین نہیں ہونا نوجوانوں میں مختصر کرا قافلہ مدینے چھٹ رہا لوگ چیخا مار کے رہی جا رہے میرے امام دا سارا خاندان لگیا جا رہا امام حسن دا بیٹا قاسم جا رہا کہ کہنے لگے چاچا جان ذرا دو کڑیاں کھڑے آ رہے اپنے چاچا حضرت ابو حنفیہ کو لے آئے کہ کہنے لگے چاچا جی آؤ میری چھت دے کبوتر بندے نے شام ویلے پرندے بیٹھتے نے نانا دانا بھی ڈالنا پانی بھی ڈالنا انہیں پرندیاں صبح بھی آنا شام نو بھی آنا چاچا جی انہوں نے پانی بھی پایا آج انہیں دانا بھی ڈالے آج نوجوان جڑ ویلے قافلہ تلے آؤ نہ کتاباں چ پڑھے آؤ مولا علی دے چھوٹے پتر حضرت ابو حنفیہ آپ فرماتے ہیں جدو قافلہ تر گیا نہ سویرے بھی دانے بچھا کے بیٹھا رہنا نہ شام ویلے بھی پانی تے دانا بچھا کے بیٹھا رہنا پرندے آ کے مڈیراں تے بیٹھ جاندے نے نہ پانی پیندے نے نہ دانا کھاندے نے پرندے اونجی آندے نے اکاسوں دی یاد آندی اڑ کے چلے جاندے نے میرا ایمان کہندا پرندے بھی آکھدے نے کہ ٹر گئے او دلدار دلاں دے تے بدنوں چکے محاورہ اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جب یارا
میرے امام مدینہ طیبہ چھڑ کے جا رہے نوجوان لوگ قاسم دے قدم چوم دے اکبر دے قدم چومی جا رہے پھر میرے امام دا قافلہ مدینہ چو باہر نکلے آؤ میرے امام دی بیٹی سیدہ صغرا وہ بھی قافلے دے نال جا رہی ہے سیدہ صغرا شادی شدہ نے ایک چھوٹی بچی نہیں پر حسین دی بیٹی ہے حضرت امام حسن مسنہ دی بیوی نے نوجوانوں جڑ ویلے مدینے تو باہر قافلہ نکلے آؤ میرے امام نے اپنی بیٹی صغرا دے سر تے ہاتھ رکھے آؤ فرما دینے صغرا نی بیٹی ہن میں چلنا صغرا نے اپنے بابا والے ویکھے آؤ عرض کیتی بابا ایویں دیاں گلاں تے کیوں کردے ہو بابا کیا میں نال نہیں جا رہی فرمایا صغرا تیری واری کوئی نہیں صغرا تو مدینے ٹھہر جاؤ صغرا نے امام حسین جب مار لے آؤ عرض کر دیے بابا جس کی نہ جا سکتی ہے یہ پھپھو زینب جا سکتی میں صغرا کیوں نہیں جا سکتی میرے امام نے سینے نہ لگایا فرمایا بیٹی رونا پتہ نہیں لاوچ کتنی قربانیاں دینیاں پینیاں نے صغرا تیرے کو ویکھیا نہیں ہو جانا صغرا اپنے بابا نے چھڑیا کہ اکبر نے جپا ماریا پتہ نہیں اکھاں وچ ویر تے بہن نال کی گلاں ہوئیاں علی اکبر آ کے بابا دے قدم پھڑ لے عرض کیتی بابا گستاخی معاف کریا جے کہ تہاڈی بہن زینب جا سکتی ہے میری بہن صغرا کیوں نہیں جا سکتی میرے امام نے پتر سینے نال لایا فرمایا پترا تیری تے میری بہن کی فرق بڑا ہے عرض کیتی بابا میں صغرا نال لے کے جانا ہے فرمایا پترا تیری بہن حسین کی بیٹی ہے میری بہن علی کی بیٹی ہے پترا جڑا میری بہن نے برداشت کر جانا ہے وہ کربلا تیری بہن کو ویکھیا نہیں ہو جانا پترا تیریاں پوتیاں تیری بہن صغرا کیویں ویکھے گی ایک قاسم دا سینہ چھلنی کیویں ویکھے گی سیدہ صغرا روندیاں جا رہی ہوں فرماتیاں نے اکبر ویرا میں تیرے باج نہیں رہنا کدی اصغر نہ چمدیاں نے کدی اپنی مایوں میں لک لیاں نے کدی امام حسین ول ویکھدیاں نے ہر سے کھڑی دی روح تڑپ گئی کہ آ فرماندے نے آ کر جا ہن خالی خانے گھر وچ دخل مکان محبوبانو وپیا کرے دیا کہ مشکل بچ دیا جانا نوجوانوں میرے امام نے بیٹی نو سینے نہ لگایا فرمایا دیے میں مکے بن جا رہے ہوں ایک مہینے دے بعد اکبر نو بھیجاں گا آ کے تینوں لے جائے گا صغرا اپنے ویر اکبر دے سینے لگ گئی ہوں فرما دیا بے اکبر ویرا تے میں تیریاں رواں ویکھاں گی تے اپنی بہن نو لین جلدی آ جائیں میں اس گھر لوریاں دینیاں نے بے اکبر ویرا تیرا چہرہ نہ دیکھاں صغرا دا دن نہیں گزر جاؤ نوجوانوں میرے امام دا قافلہ ٹریا میں کتاباں جو پڑھیا بہن اکبر دے ویراں دے پیراں دے نشان دے دبا لے نکی نکی ریت دی دیوار بنا لئی ہر ویلے آ کے دیواراں ول ویکھدیاں نے سیدہ صغرا ویر دے قدماں دے نشان ویکھدیاں امام حسین دا قافلہ ٹر گیا میرے امام دی بیٹی صغرا مدینے رہ گئی نالے اڑیکاں کر دیے نالے اپنے بھی ماں باجا مار دیے میاں صاحب فرماندے نے رستہ اڑیکاں میں دل بھرے اپنے دا کہ محلے اچھے چڑھ کے جس ویلے دل کالی پاوے کہ میں رواں اندر وڑے